پٹھا ناں ساڈی رہتل دا اوہ حصہ اے جیہدے وچ مخول وی اے تے ماڑی جیہی چونڈھی وی۔ سدھا ناں زہرا اے تے پٹھا ناں موتیا۔ دوسری دا اقصیٰ، اوہدا پٹھا کوئی نئیں اے۔ تیسری دا عائشہ اے تے عاشی کہنے آں۔ پٹھے ناں کیوں رکھے نیں؟ شوق نال۔ مینوں وڈیاں کولوں ڈانٹ پے جاندی آ۔ پٹھے ناں وی ویلے دے نال نال بدل رہے نیں۔ نارملی تے رکھے جاندے نیں کہ اپنا بچیاں نوں پیار نال بلان واسطے اور ایزی وی رہندا اے۔ باقی اسیں وی بچیاں دے رکھے نیں، ساڈے اگوں والد صاحب نے وی ساڈے رکھے سن سارے۔ جس طرح میرا ناں جیہڑا اوہ کٹو کہندے سن، ایسے طرح دوسرے بھرا نوں کہندے سن ٹنکو۔ حالانکہ اوہدا نام عدنان اے، میرا نام سہیل اے۔ ایسے طرح ہن میری بیٹی اے، اوہدا نام صبا اے، اسیں کہنے آں اوہنوں سبڑی۔ سونیا اے، جس طرح خدیجہ نام اے اوہدا، اوہنوں چٹی چوہی کہندے نیں نارملی نا۔ اک دور سی جدوں ننھا، ننھی، بھولا، اچھو، جیرا تے منا بڑے مشہور سن۔ فیر گل کاکے یا کاکی توں ہوندی ہوئی بیبی تے منے تک اپڑ گئی۔ تے ہن تسیں دیکھو تے تہانوں ببلو وی لبھے گا تے جیزی وی۔ مینوں برا وی لگدا، داری گل سن۔ اوہ میں کہندا یار، لڑ پیندا سی۔ میں کہیا سدھا کہوو دلدار، اول تاں دلدار احمد کہوو۔ بھاویں ویلا بدل گیا اے، پر پٹھے ناں اج وی اپنی تھاویں کھلوتے ہاسیاں دی پٹاری کھول رہے نیں۔ پٹھا ناں موتیا۔ کٹو کہندے سن۔ داری۔ چٹی چوہی کہندے نیں نارملی نا۔ چھیدا، میدا، بگو، بلا، ایہہ اوہ ناں نیں جیہڑے ساڈے ماں پیو، ساڈے وڈے پیار نال رکھدے نیں۔ تے ایہہ پٹھے ناں رکھنا انگریزاں دے وچ وی عام اے، اوہناں نوں نک نیم کہیا جاندا اے۔ سانوں ایہناں ناواں دا غصہ نئیں کرنا چاہیدا تے سانوں معاشرے دے وچ پیار نوں ودھان واسطے ہی کوشش کرنی چاہیدی اے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔